شہزادے مرتضیٰ۔ تھوڑی دیر پہلے نوزاد صاحب نے گل کیتی، انتصار بھی گل کیتی۔ علامہ صاحب دی سب توں چھوٹی بیٹی، 2 یا 2.5 ماہ دی، جیہڑی اس توں وڈی بیٹی، اوہ 2 یا 3 سال دی۔ انٹرنیٹ تے میں، مقرر بھائی مینوں بھیجیا، اوہناں نے ویکھیا۔ اوہدا جنہاں نہیں ویکھیا، میں تہانوں دس دینا۔ انٹرنیٹ تے علامہ صاحب دی جیہڑی 3 یا 4 سال دی بیٹی ہے، اوہدے اک جملہ مینوں یاد ہے۔ نالے بچیاں نوں کیا پتہ ہوندا ہے، لیکن اس دھی دا حوصلہ۔ اس آکھیا، میرے پیو کولوں گڈی لون دا پیسے لے لے۔ تیرے پیو نوں مارن دا۔ جی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بابا جی، میرے پیو نوں مارن نہ، جتنے پیسے چاہیدے ہن سانوں آکھنا سی، ہور دیویے آ۔ میرے پیو نوں مارن والا۔ دھی کوشش کردی ہے ساڈے پیو نوں تتی وا نہ لگے۔ ایہہ حسین دے ذاکر دی دھی ہے۔ بسم اللہ کراں۔ بھائی اسد شاہ اک جملہ مینوں آکھیا ہے، انہاں دی جملے دی تفصیل وچ میں جیہڑے جملے پڑھنے، 5 یا 7 منٹ صرف اوہ گل ہی میں کرنی ہے جیہڑی انہاں مینوں آکھی۔ جتنا ٹائم بعد سلیم شورا مینوں آکھیا ہے، میں کوئی ذاکری تہاڈے توں بناونی نہیں، حسین دی ماں دا کرم ہے۔ میرے بابے ہوری وی تشریف فرما ہن، میں اک بند پڑھدا تے پھر جیہڑا جملہ بابے ہوراں آکھے اس دی تفصیل وچ میں سطراں آکھنی ہے۔ تھوڑی دیر پہلے بابا جی اذان ہوئی ہے، بابا ریاض شاہ وی پڑھدے پئے ہن تے اذان ہوئی ہے۔ بولو، جنہاں نوں پتہ ہے، جیہڑے حاضر ہن، اذان ساریاں سنی ہے، ایہہ دنیا داری دی اذان ہے۔ میں اک سطر پڑھدا، سر چاؤ۔ آہدا پیا اذان دے بعد نمازی سید تے کیتا شام دے وچ اعلان۔ سید آہدے میری 4 سالاں دی بھین آہی جیہڑی مر گئی وچ۔ شرم نہ کر، شرم نہ کر، شرم نہ کر۔ مرحبا جی، مولا ماتم جی، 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 لکھ وار۔ آہدا پیا اذان دے بعد نمازی سید تے کیتا شام دے وچ اعلان۔ سید آہدے میری 4 سالاں دی بھین آہی جیہڑی مر گئی وچ۔ ہاں جی، میں جملہ دسن لگا، باقر دے بابے دی غربت سنگی، بسم اللہ کراں۔ شام دے صدر بازار وچ کھڑو کے نور ملنگ، باقر دے بابے انج ہتھ ودھائے، انج ماتم کرنے۔ سید آہدے کوئی آن شریک جنازہ ہووے تے میرا تھی گیا بہوں نقصان۔ سید آہدے اوہنوں کفن سجاد پوا نہیں سکیا، ایں گل دا بہوں۔ مرحبا، مرحبا، مرحبا جی کراں۔ لو، اتنی دیر لگدی ہے رون واسطے۔ حسین دی ماں تینوں کسے دا موقع جی، حوصلے نال۔ اتنے ہی میں پڑھنا، جتنا میں پڑھ لیا، اتنا ہی میں ہور پڑھنا۔ میں واجب الاحترام میں نمبر دیواں۔ گل جیہڑی جنہاں نوں یاد ہے میری، جتھوں میں شروع کیتی، دھی وس لاندی ہے، میرا پیو بچ جاوے۔ دھی بھاویں غریب دی ہووے، بھاویں امیر دی، دھی دھی ہوندی ہے۔ لسن شاہ جی، حبیب بھائی تشریف فرما ہن، ضرغام شاہ بھی تشریف فرما ہن، ملک صاحب تشریف فرما ہن۔ انہاں دی دعا لون واسطے میں اک سطر آکھن لگا، سر چا ویکھ میرے پاسے۔ بے غیرت حضرت سجاد، جیہڑی بچی اج رات ویلے روندی ہے، اوہ ہے کون؟ باقر دا بابا آہدے، میں غریب دی بھین ہے۔ طبیعت ملاؤ، میں مزاج نال جملہ آکھاں۔ آہدے، چپ کراں، میرے سپاہی نوکری توں جواب پئے دیندے۔ سید آہندا، امام ہو کے مشورہ میں دینا، بزرگاں دا جملہ ہے، امام ہو کے مشورہ میں دینا، عمل توں کر۔ آہندا دے مشورہ۔ سید آہندا، میرے پیو دا سر دے، میں وعدہ کرنا اج دے بعد نہ روسی۔ آہندا کیا گارنٹی ہے؟ سید آہندا، نہ ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جملے خصوصاً میں ماواں بھیناں دے حصے دے پڑھنے۔ نہ ہوسی، بولو، نہ روسی۔ میں انجے پڑھدا رہنا بابا جی، میری گل دی گواہی دیسو۔ مدت دے بعد قیدی پتر دے ہتھاں تے مظلوم بابے دا سر آیا۔ سجے شوکت، سجے دیاں زلفاں کھبے، کھبے دیاں سجے، داڑھی تے اکبر دا اصغر دا خون، چہرے تے کربلا دی دھوڑ، اکھیں بند ہن۔ اپنی عبا نال، اپنی مرضی نال باقر دے بابے پیو دے چہرے توں دھوڑ صاف کیتی۔ بابا، بابا، میرا کسے نوں کجھ نہ آکھن والا بابا۔ او میرا کائنات توں چنگا بابا۔ بابا، اکھاں کھول، میں تیرا پتر سجاد ہاں۔ باقر دے بابے دے ہتھاں تے، کڑیاں والے ہتھاں تے پیو سر کھول، اکھاں کھولیاں۔ سجاد، کیویں پئی نبھدی ہے؟ ایہو میں دسنا، ایندی وس کیویں لیندی ہے پیو بچاون واسطے۔ میں ختم کریساں۔ سجاد، کیویں پئی نبھدی ہے؟ ہکل مار کے آہدا، بابا، کربلا دے میدان وچ اکبر دے پتر دے سینے چوں برچھی دا پھل کڈھنا سوکھا؟ غازی دے ویر دے بازو چاونے سوکھے؟ بابا، رویندی ایہو گال اے، پھپھیاں نال کدے اس بازار، کدے اس بازار۔ بابا، لوگ پتھر مار کے آہدن، پتھر مارو، باغی دھیاں بھیناں آ گئیاں۔ کیہڑا شیعہ جیہڑا آہدے میں ماتم نہیں کر سکیا، اوہدا اپنا مقدر۔ اس علاقے لو میرے امام سر لے کے ٹرے۔ منبر دی عظمت دی قسم، اس بے غیرت نال اک لعنتی بیٹھے جیندا نام تاریخ لکھدی حارث بن فقیہ دا۔ یزید دے پاسے ویکھ کے، یزید، میں وعدہ کردا اے بچی اج دے بعد نہ روسی۔ آہدے کیا گارنٹی ہے نہ روسی؟ آہدے میں وعدہ کردا، جیہڑا پیار میں اس پیو تے دھی دا ڈٹھا ہے، وعدہ کردا اج دے بعد نہ روسی۔ آہدے کیا ڈٹھے؟ آہدے میں ویہندا رہیا کربلا دے میدان وچ، پیو خیمے، بچی دامن پایا نال خیمے، پیو میدان وچ، بچی میدان، نہ رو، تیرا اپنا مقدر۔ آہدا اک ویلا ایہو جیہا ہے جیہڑا مینوں بچی نظر نہیں آئی۔ آہدا کیہڑا ویلا؟ آہدا جدوں حسین آکھیا، میرا اللہ، ہن میں غریب ہاں۔ آہدا میں آکھیا یا مر گئی ہے یا سم گئی ہے۔ آہدا غربت دا ہوکا نہیں مکا، بچی باہر آئی ہے۔ اتوں ہتھ ودھا کے آہدی اے، بابا غریب نہ سڈا۔ سبحان اللہ، سبحان اللہ، مولا ماتم قبول کرے۔ بابا غریب نہ سڈا، اجے میں جیندی ہاں۔ سر چا ویکھ میرے پاسے جنہاں ماتم کرنا ہے، اس علاقے لو۔ حارث بن فقیہ آہدے، یزید، میں ٹبے تے بہہ کے ویہندا رہیا، کدے سجے دوڑدی ہے، کدے کھبے دوڑدی ہے۔ اس علاقے لو۔ حارث بن فقیہ آہدے، میں ٹبے تے بہہ کے یزید ویہندا رہیا۔ آہدے حیوان نال حیوان آئی، گھوڑے نال گھوڑا، سم نال سم۔ آہدے 4 سالاں دی حسین دی دھی ٹر پئی۔ حیواناں دے سامنے آ کے آہدی، راہ دیو، میں سید زادی ہاں، راہ دیو، میں پیو نوں ملن پئی ونی ہاں۔ آہدے حیواناں دیاں گوڈیاں زمین چ لگیاں۔ جیہڑے علی اکبر دے ماتم بیٹھو، آہدے حیوان مک گئے، انسان آ گئے۔ بچی اک بے غیرت دے پاسے ویکھ کے آہدی، یا شیخ هل رأيت أبي، کتھے میں میری غریب دا پیو ڈٹھا ای؟ اے بے غیرت آہدا، ڈسا تیرے پیو دا ناں کی ہے؟ بی بی آہدی ہے، میرے بابے دا ناں حسین ہے۔ حارث بن فقیہ آہدا، حسین دا نام ہے۔ او لاہور آلیو، اس بے غیرت کھبے ہتھ نال زلفاں نپی آ، حسین دی 4 سالاں دی دھی نوں تماچا ماریا ہے، زمین تے جڑ پئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، مار تالی ہے۔ مرحبا، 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 مرحبا۔ مار تالی، اللہ دے ناں تے ڈسا کتھے میں غریب دا بابا؟ حارث بن فقیہ آہدے، اتھے کھڑو کے میں تلوار کڈھی، میں کہیا ہٹ جاؤ، میں دھی نوں راہ بنا دینا۔ اس علاقے لو، میری سین پچھے، بے غیرت، اے ڈسا کتھے میرا بابا؟ سوال پر عمران قاضی نوں منہوں بولیا نہیں، لاہور والے منہوں نہیں بولیا۔ اس بے غیرت تیر چایا، کمان فٹ کر کے حسین دی دھی دے پاسے ویکھ کے، نوک ویکھ، جیہڑے پاسے تیر ویسی، تینوں بابا لبھ پوسی۔ او لاہور آلیو، دھی دے ویہندیاں پیو دی پیشانی اچ تیر لگا اے۔ اتھوں دوڑ پئی، حسین بادشاہ سجدے سر رکھا۔ چاچا شوکت، کدے سجوں آ کدے سر چا، میں اوہو سکینہ۔ حسین سر نہیں چایا۔ کدے کھبیوں آ کدے بابا سر چا، میں اوہو سکینہ۔ حسین سر نہیں چایا۔ سامنے آ کدے بول نہ بول۔ دھی ہو کے منت پئی کردی آں، اک واری میرے رخسار ویکھ۔ آہدی اے، بابا جنوں راہ پچھدی آں، تماچے مریندا اے۔ نہ رو، تیرا اپنا مقدر۔ اس علاقے لو، جے پیو دھی گلاں پئے کردے نیں، ستویں قدم تے دھی گئی اے۔ یا بے غیرت آئے جس علی دیاں دھیاں دے وال کھلائے نا۔ آہدے حسین اوکھے ویلے دھی کیوں سڈی آئی؟ سید آہدے بے غیرتا، اوکھے ویلے دھیاں سڈیاں نہیں ویندیاں، آپے آ ویندیاں نا۔ آہدے توں ٹرسیں یا میں ٹوراں؟ اس علاقے لو سین فضہ، سین سکینہ نوں چایا، ستویں قدم تے دھی گئی اے۔ اس بے غیرت نوں ڈکیا، پہلی ضرب ماری، باہواں چھٹ گئیاں نا۔ خنجر چ ہتھ پایا اے، ہکل مار کے آہدی، ہتھ کڈھ میرے پیو دیاں زلفاں چوں، باعزا قوم جفا دا۔ بی بی آہدی اے کنڈ